امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ حضور دے در تے حاضری دینے آستے روزہ رسول تے حاضر ہوئے نے۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ روزہ رسول دے سامنے جا کے ہاتھ بن کے عرض کر دینے السلام علیکہ یا سید المرسلین۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ حضور دے در دے سامنے جا کے عرض کر دینے اے رسولاں دے سردار نبیاں دے سردار تواڈے تے سلام ہوئے۔ شیخ فرید الدین عطار رحمت اللہ علیہ لکھ دینے آپ فرما دینے جدو حضور دی بارگاہ دے اندر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نے سلام پیش کیتا سلام عرض کیتا تو فرما دینے روزہ رسول چوں آواز آئیے بیٹھے ہو۔ فرماندے نے جدو امام صاحب نے حضور دی بارگاہ دی اندر سلام عرض کیتا ہے روزہ رسول چوں آواز آئیے وعلیک السلام یا امام المسلمین۔ روزہ رسول جو آواز آئیے مسلمانہ دے امام تیرے تے بھی سلام ہوئے۔ اللہ اکبر۔ فرمانے جدو امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ نے در مصطفیٰ تے جا کے سلام عرض کیتا السلام علیکہ یا سید المرسلین تو روزہ رسول چو آواز ہے وعلیک السلام یا امام المسلمین اے مسلمانہ دے امام تیرے تے بھی نبی رحمت دی طرفوں سلام ہوئے۔